وسلم آپ دے اتے ایمان لے آنے والے صحابہ اکرام صحابیہ سب تو پہلے مرداں دے وچوں جس نے ایمان لے آندا ابو بکر صدیق نے، عورتاں چوں سب تو پہلا سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ ہے، اور نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے بچیاں دے اندروں سب تو پہلا ایمان لے آنے والے سیدنا علی مرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے۔ میری زبان تے بار بار حضرت علی دا نام ہونا ہے تو تسی چپ نہیں بہنا، بلکہ جتنی بار بھی نام آئے اتنی بار حضرت علی رضی اللہ تعالی عنہ دے واسطے رحمت دی دعائیہ کلمات جڑے نے پڑھنے نے، کی کہنا ہے رضی اللہ تعالی عنہ۔ یہ تسی کہو گے اللہ پاک راضی ہون گے تواڈے تے، انہاں دے تے اللہ راضی ہوئی راضی نے۔ یہ ساڈا ایمان ہے